السلام علیکم دوستو، تھوڑے پہ اج دا مزدار ولوگ تے تھوڑے پہ میرے یوٹیوب چینل تلوکر ولوگ تے اج تھن دکھانے ہم اپنی محلے دی پیاری جائیں مسجد تے تھوڑا جا ویڑ مسجد کرے سن تو انشاءاللہ اگا ویسا تے 4 منٹ دا ولوگ من دا پیا اس دا یا 2 منٹ دا فل واچ کیتا کرو 2 منٹ واچ کر کے کرو تو ہمیں وعدہ کرو کہ اج تو اگا 2 منٹ دیکھنا جڑے بندہ ایگری ہے میرے یوٹیوب چینل دیکھنا اس کن تو میسج کومنٹ یس لکھ چھوڑا ہے یا ایگری نہیں تو نو ضرور کومنٹ رائے اپنی دیوائے ضرور تو یار ایک گھنٹہ تو واچ لازمی کرنا ہے یار تو ایک بندہ نہ ایک منٹ یا دو منٹ میری ویڈیو ڈٹھا کرو تو شیئر کا چھوڑا کرو مہربانی ہو ساری 4 منٹ کا ولاگ بنانا پیا ان شاء اللہ پہلے وزٹ کرانے مسجد کا دوستو یہ ساری پیاری مسجد ہے میرا بھی ممبر یہ مسجد میرا بن تے دوستو سامنے لوہے دے دروازے ہیں سارے ہرشے ماشاءاللہ لوہے دیے او ساری ٹینکی لگی کھڑی ہے اوتے سامنے کر کے او ہن جتھے وضو کریندا او وضو والی جائے سامنے او لٹرینا بتھروم ہیں جڑی ہیں او جاتے ہیں تے موٹر دا کمرہ وکھرا ہے تے پر استاد دا کمرہ وکھرا ہے تے اے حجرا تا مسجد دا وزٹ تھن کرا گدا تے ہن محلے دا وزٹ کرانی ہے تھن دوستو سامنے دیکھو روڈ دے تے کوئی شے نظر آندی پئی اسی پہلے پہلے سامنے آندی پئی تے اے جڑا ہے ٹوائل لگا پیا تے اے ہے موٹر والا بور تان موٹر والے بور دا وزٹ کرانیا ماشاءاللہ اولو چیک کرو تے اولو دے شاید پانی کھلاوے پانی کونے کھلاوے کل سو گیا کہ کل چلایا نے تے جت پانی جت کر کے تے جو سامنے تلے وائیں کے تے تلن لینے تے اے کتا آ چکا ہے یہ پتہ نہیں کہندا کتا ودا میں تے لگدا میں والے سنگی آندا ہے میں اپ ایک کونوں رکھ پیا تے ایک کتا سامنے او کھال دتے ودا کالا جیاں تے ایک چٹا جیاں ودا بھونک دئی نہیں پتہ نہیں اوے کو دے وچ تلے موٹر لگی پئی کتا لے تلے تے اتار ویندی دے سامنے تے میں نہیں ڈر لگدا زیادہ جکا ہے کو تے تھوں تھوں کھان دکھیا نہیں دوستو موٹر لگی پئی تلے او ٹاپ تے تے پوڑی تلے لانے اے بور اتھے پانی بندا ہے ساڈا پکا یارا نا میٹرو دل تے 78 بور اچ دل ہور کہیں جھاتے لاونا نہیں تے ساڈا اپنا پکا یارا نا میٹرو تے دل تے 78 بور اچ تے بالکل مٹاونا نہیں تے موٹر سائیکل اپنا سونا میٹرو 78 بور تے نبی ہے آسرا اے کل جہان دا نبی دا آسرا ہے ماں حسین دے نبی ہے آسرا اے کل جہان دا نبی دا آسرا ہے ماں حسین دے دوستو اے کھلا ٹانا والا باجرا دے اج دیکھو مچھرا کھلا ماشاءاللہ پرو اوتے کھلا سامنے نظر آندا کہ اودی شوائدان دے پرو ٹانا والا مچھرا مچھرا کھلا تے اچھا دے میں لگتا ہے ایک بار کپا نے جل سیا نہیں جو پانی کھڑ لگتا ہے پلو تیل جڑے تھے کھڑے تیل بھی بڑے مچھرے کھا لین دوستو میں ہوں تھوڑا بہن اپنے گھر دیں تے 4 منٹ ماشاء اللہ ہوں پورے تھوڑا لین تے زیادہ زیادہ 5 منٹ دو تے کونہ ویسا ان شاء اللہ 5 منٹ دو پہلے پہلے ولاگ اینڈ کرتا دوستو تو سنے پہ ہو گھا بھی مچھرا پیا ہے پانی لگا کونے سے مچھرا نے پیا ہے سڑدا پیا سوری یہ گھا سڑدا پیا پانی لاؤ دوستو یہ گھا پانی جگہ پیا یہ مچھرا پیا یہ تو سڑدا جی پیا ہے دوستو ہن ولوگ تے کوئی اینڈ کرنیا دوستو اج دے ولوگ دا کرنے اینڈ تے ملدے ہاں نیکسٹ ویڈیو چ اللہ حافظ ساڈے یوٹیوب چینل تے لوکر ولوگ لائک کرو شیئر کرو سبسکرائب کرو بیل آئیکن پریس کرو تے ملدے ہاں نیکسٹ ویڈیو اللہ حافظ